نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں انسان تنہائی دے اندر بیٹھ کے اللہ تبارک و تعالیٰ دا ذکر کردا ہے، اللہ دے ذکر دے اندر مشغول ہوندا ہے، تو پھر اس انسان دے اُتے چار اللہ تبارک و تعالیٰ دے انعام ہو رہے ہوندے نے۔ پوچھا گیا یا رسول اللہ کیڑے؟ تو حضور فرمایا کہ سب تو پہلے نمبر تے اس انسان دے اُتے اللہ تبارک و تعالیٰ دیاں رحمتاں جڑیاں نے وہ چھما چھم برس رہیاں ہوندیاں نے۔ اس انسان نو اللہ تبارک و تعالیٰ دیاں رحمتاں نے اس طرح اپنے گھیرے دے اندر لیا ہوندا ہے۔ اور دوسرے نمبر تے حضور فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دے جڑے نورانی فرشتے نے اس انسان دے اس طرح اپنے پراں دے اس انسان دے اُتے چھا کر دیندے نے۔ اور پھر تیسرے نمبر تے حضور فرمایا کہ اللہ دے ذکر کرن والے دا انسان دا جڑا دل ہے انہوں اللہ تبارک و تعالیٰ اطمینان بخشدا ہے، انہوں دل دا سکون حاصل ہوندا ہے۔ اور چوتھے نمبر تے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ اللہ تبارک و تعالیٰ دا ذکر کردا ہے اس انسان دا اللہ تبارک و تعالیٰ دی ذات آپ ذکر کر دیے۔ جس طرح کہ قرآن مجید برہان رشید دے دوسرے پارے دے اندر رب ذوالجلال نے ارشاد فرمایا ہے کہ اے میرے بندے تو میرا ذکر کر، میں تیرا ذکر کراں گا۔ اگر تو تنہائی دے اندر میرا ذکر کریں گا میں بھی تنہائی دے اندر تیرا ذکر کراں گا۔ اگر تو محفل دے اندر بندیاں دے اندر میرا ذکر کرے گا تو میں اپنے نورانی فرشتیاں دے اندر میں تیرا ذکر کراں گا۔ تو حضور فرمایا کہ جڑا نوجوان خوبصورت نوجوان تنہائی دے اندر بیٹھ کے اللہ تبارک و تعالیٰ دے ذکر دے اندر رہندا ہے، جدوں بھی انہوں تنہائی دا موقع میسر آندا ہے وہ اللہ دے ذکر دے اندر مشغول ہو جاندا ہے۔ تو حضور فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات کل قیامت والے دن جدوں کسے شے دا سایہ نہیں ہوئے گا اللہ تبارک و تعالیٰ ایسے انسان نو اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا۔ اللہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ رب ذوالجلال سانو بھی اپنا ذکر کرن دی فکر کرن دی اور اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام دے بتائے ہوئے رستے دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا